کام لما چوڑا ہے کیوں کہ پیچھے جی نے مرزا عزت بے چار کلام لے کے دندے دریا دے تے آ جندا ہے رات نو مرزا عزت بے سوندا ہے تے خواب دا اشارہ کی آیا پہلا اشارہ کی آیا دوجا کی آیا تریجا اشارہ کی آیا مرزا عزت بے جواب دیندا ہے خواب وچ ہی خواب کیڑی آئی بھائی قابو انہاں دے اج تو چڑھن لگا ہے قابو انہاں دے اج تو چڑھن لگا ہے جڑے پرکھتے نے پلیاں کچیاں نو تے پلے توڑ دے تے پکے پائی جوڑن سکی ماں جی اسام دی بچیاں نو عظمت تاک مشوق دی او مانن او جڑے سرو سیکن لمبو مچیاں نو تے دوجا اشارہ کی آیا ਪੁੰਨੂ ਧੋਵਣਾ ਸੀਵ ਨਾ ਜਿਵੇਂ ਸਿੱਖਿਆ ਪੁੰਨੂ ਧੋਵਣਾ ਸੀਵਣਾ ਲੰਗਰ ਰਾਤ ਉੱਥੇ ਲਾਣ ਕਿਵੇਂ ਸਿੱਖਿਆ ਤੈਨੂੰ ਉਹ ਭਾਂਡਿਆਂ ਦੀ ਸਿੱਖਣੀ ਕਾਰ ਪੈਣੀ مار پینی عشق مشک گجے کدے رہے نہیں انت وچ گجرات دے پکار پینی او عظمت وانگرا کڈن دے بعد تینوں کڈلی انچ چناتی پار پینی تے خواب نوں بوٹیا جواب دیندا ہے او مغل کیتی فریاد درا گائے اگے ਸਾਈਆਂ ਤੇਰਾ ਚਾਹੀਦਾ ਏ ਉਹ ਤੇਰੇ ਕਰਮ ਦੇ ਨਿਸ਼ਕ ਦੀ ਪੰਡ ਚਾਵਾ ਮੌਲਾ ਕਦਰ ਕੀ ਏ ਸਗਨਾਈ ਦਾ کول گجرات ایتھے دے برتن بڑے چنگے نے مغل ایک غلام نو بات کردا کہنگا آیا ਦਾ
تاریخ پڑھ لی تو بھی جا خا میں خانیوں اجام لایا او دا غلام شہر گجرات دے بازار اندر آ گیا بھانڈیاں یا دکاناں ویکھی اس وچ ایکو وی دکان آ گئی ہے جتے تو کانی سجان ہونا ایک بابا دکان تے بیٹھیا پالیا لا کے غلام نے جو رکھے نا برتن انہیں آخیا میں سارا بازار لنگ کے آیا وا یہ نال دے برتن نہیں ویکھے ادو اگے بھی نہیں ہون لگے ٹیمبو گل کا غلام بابے تلے نو آخدا میرے نال سداگر ہے اسی بلخ بہار چی آئے ہاں تے سانو برتن دے سونی اندر برتن بنا دیے پئی چونترے چت پہ آ کے کھلو گئی ہے تے مغل دے غلام نو بادیا بھول گیا انہاں پیروں وچ واپس گیا تے جا کے مغل نال گل کردا کہندا یا تے کیڑی گل کیتی سی مغل نو آخیا تو بھی اپنے آپ کی بڑی مان کرنا تو جڑی شاید میں بھی ویکھ کے آیا نا انہیں آخیا تو کیڑی ویکھ کے آیا انہیں آخیا میرے نال چل اکرم جڑے تعریف کی سنا سونی دی تے مغل دیا لتاں کام کرنا چھڈ گئی کی ہویا غلام نو پیا کوکے قابو تبا نہ رہی ہوئے بیمار دیے چلو نال وخا ہاں جمال مخفی ڈاڈیو دیدیاں طلب ددار دیے منہ دسیا آئی تے توں دسی اکھی اے جگ روشنی جدے گلزار دیے تے میں بھی اس ضیا نو ویکھاں او جڑی نانا دے سانگ اتار دیے Oh,